فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ ترجمے دے غور کرنا ذرا، ترجمے دے غور کرنا ذرا۔ فرمایا پاک ہے او ذات ہر عیب تو، پاک ہے او ذات ہر کمزوری تو، پاک ہے او ذات۔ اس ذات نے اپنے بندے نو رات دے کچھ حصے دے اندر، پوری رات نہیں، رات دے کچھ حصے دے اندر اپنے بندے نو اللہ پاک نے مسجد حرام تو مسجد اقصی، مسجد اقصی تو آسماناں دی سیر، جنت جہنم دے نظارے کروائے۔ انہ هو السمیع البصیر۔ فرمایا او ذات جیڑی ہے او ذات سنن والی بھی ہے تے ویکھن والی بھی ہے۔ آئیے حضرات دی وقار، میرے پیغمبر نے جنت دے جہنم دے جو مشاہدات فرمائے، جنت دے جہنم دے جو نظارے فرمائے، جنت دے جہنم دے اندر جو اسباق میرے پیغمبر نے مینوں تے تینوں بیان فرمائے، وہ اسباق میں تواڈے سامنے رکھنا چاہنا۔ اللہ اکبر، اللہ اللہ تعالی دے پاک پیغمبر انج سدرۃ المنتہا تو بعد اللہ پاک نو جنت دا دیدار کروایا گیا، جنت دے نظارے کروائے گئے، جنت دے نظاریاں دے جناب والا اللہ دے پاک پیغمبر نو دکھائے گئے۔ سب تو پہلا اللہ دے پاک پیغمبر نے ایک بڑی خوبصورت نہر ویکھیے نال، اس نہر دے کنارے جڑے نے نال انج موتیاں دے جناب والا موتیاں نال بنے گئے نے، موتیاں دیاں بلند بلند انج کر کے جناب کی تاراں لگیاں نے، کبے بڑے نے، اور نہر دے اندروں کستوری دیاں خوشبواں آندیاں پیاں نے۔ میرے پیغمبر فرماندے نے جبرائیل اے کیڑی نہر ہے، ادا کی نام ہے اور کننا لوگاں واسطے بنائیے نال؟ سیدنا جبرائیل علیہ السلام فرماندے نے اللہ دے پاک پیغمبر جی اس نہر دا نام کوثر گئے، اور اے نہر جیڑی ہے اللہ تبارک و تعالی نے توانو عطا فرما دیتی ہے، اور اس کوثر تے تواڈے امتیاں نو پانی پلایا جائے گا۔ اور حضرت جبرائیل عرضاں کر دینے اللہ دے پاک پیغمبر جی اے نہر دا پانی شہد نالوں زیادہ مٹھا نال، دودھ نالوں زیادہ سفید ہے۔ اور عرضاں کر دینے اللہ دے پاک پیغمبر جی اے نہر دا پانی اللہ تبارک و تعالی تواڈے امتیاں نو عطا کرے گا، مگر اوہی امتی پانی پی سکے گا جڑا اطیع اللہ و اطیع الرسول دا فرما بردار ہوئے گا۔ اللہ اکبر، اللہ اللہ دے نبی جی اے نہر دے قریب او آئے گا جڑا اللہ دی تابعداری کرنے والا ہوئے گا، تہاڈا فرما بردار تے تابعدار ہوئے گا۔ او سونیا اگر چاہنا معراج النبی دا پہلا سبق، اگر چاہنا کہ رب تینو جنت عطا کرے، رب تینو جنت دی اندر نہر کوثر تو پانی عطا فرما دے، جام کوثر دا تینو حوض رب پلا دے، اگر چاہنا ہے کہ تینو رب نہر
نہر کوثر تو پانی پلا دے اور میرے پیغمبر دے گورا گورے گورے ہتھاں دے اندروں پانی نصیب ہو جائے آنا اپنا لیل و نگار تے اٹھنا تے بیٹھنا خوشی تے غمی میرے پیغمبر دے طریقے دے مطابق بنا لے اللہ اکبر اللہ ہیں جب میرے پیغمبر جنت دے جناب والا نظارے کر دے جا رہے نے اگے بڑے نے اللہ تعالیٰ دے پاک پیغمبر نو ایک بڑا خوبصورت محل نظر آیا میرے پیغمبر فرمانے نے جبرائیل اے مغل کنان دے اے مغل کیڑے بندے دے اے محل کیڑے انسان دے نا تے اللہ تعالیٰ دے پاک پیغمبر سمجھ رہے سن ہو سکتا ہے حضرت جبرائیل کسی نبی دا نام لوے اتنا خوبصورت محل اتنا عالی شان محل حضرت جبرائیل عرضہ کر دینے اللہ دے پاک پیغمبر جی اے جڑا مقال لینا ایک عربی نوجوان گئے اللہ نے انہوں محل دا مالک بنا دیتا ہے میرے نبی فرما دینے جبرائیل میں بھی تھی عربی جوانا اللہ دے نبی حضرت جبرائیل عرضہ کر دینے اللہ دے نبی جیو تواڈا امتی ہے میرے نبی فرما دینے میں نبی حضرت جبرائیل عرضہ کر دینے نانا سونیا ایک تواڈا امتی ہے نا اللہ دے نبی فرما دینے اس امتی دا نام تے دسنا حضرت جبرائیل عرضہ کر دینے اللہ دے پاک پیغمبر جی اے تواڈا عمر گئے کون ہے عمر ہے کیا نام ہے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ میرے نبی فرمایا اتنا عالی شان محل کہ میں خواہش کی تھی کہ رب اے محل مینوں عطا کر دے گا اتنا عالی شان محل اور میرے نبی فرماتے ہیں میں دروازہ کھولیا تے دروازہ کھول کے نا اس طرح قدم اگے رکھیا تے سامنے میں کی وکھیا ایک بڑی خوبصورت حور ہے تے وضو کر دی پئی کی کر دی پئی ہے میرے نبی فرماتے ہیں فوراً میں واپس پلٹ آیا اور معراج تو جدو واپسی آئے آ کی عمر نو بشارتاں دتیاں تے اللہ دے نبی نال فرماتے ہیں عمر تیری حیا اتنی بلند ہے تیری غیرت اتنی بلند ہے کہ جدو میں تیری بیوی ویکھی زوجہ محترمہ وضو کر دیاں میرے دل نے تسلیم کیتا اگے نہیں جانا چاہیے ایتھوں ہی پیچھے قدم تے حضرت عمر دا جواب سننا عرض کر دینے سونیا فدا کا ابی و امی یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تو قربان ہو جان سونیا تسی سانو خیامہ والا بنایا تسی سانو غیرتہ والا بنایا تے تواڈے تو تے کوئی چیز پوشیدہ نہیں نہ ہونی چاہیے سونیا میں کون میری جو بیوی ہے اللہ دے نبی جی وہ تواڈی کی لگ دی بہو لگ دی کیونکہ تسی امت دے روحانی والد ہو باپ ہو میرے نبی فرمانے نے نا عمر تیری حیا تیری غیرت دا مینوں تقاضا میں پیچھے واپس پلٹ آیا اے محل کی دا عمر دا اگر انج دا محل چاہیے دے تو پھر سانو کام میں عمر والے اللہ اکبر اللہ حضرات دیوکار سیدنا عمر دا نام آیا قربان جاواں کتے رب عمر دا محل جنت اندر دکھاندا پیا ہے کتے جناب والا ابو بکر دا نام رب لیندے پے نے اللہ اللہ مننا پے گا ابو بکر بھی آلہ عمر بھی آلہ عثمان بھی آلہ علی بھی آلہ ابو ہریرہ بھی آلہ میرے پیغمبر دے ابو بکر دی الف تو لے کے علی دی یا تک ہر صحابی آلہ ویے تے جنتی ویے اللہ اکبر اللہ پھر انج کہہ لیے صدیق عمر مثالی گئے گنی علی نرالے گئے ذرا تھوڑا جا محبت دا ثبوت دو صحابہ دے پروانے ذرا محبت نال پڑھو سبحان اللہ صدیق عمر مثالی گئے
گھنی علی نرالے گئے صدیق عمر مثالی گئے گھنی علی نرالے گئے اللہ گئے ولی ان کا اور وہ اللہ والے گئے مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی اللہ کا قرآن دیکھو جگہ جگہ گوالے ہیں اللہ اکبر اللہ حضرات دیوکار